جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وفات پاک ہے۔ پوری امت اندر کسی مسلک اندر کسی گروہ اندر اس بات تے کوئی اختلاف نہیں ہے، امت متفق ہے کہ پیغمبر علیہ السلام دی وفات 12 ربیع الاول ہے، جبکہ آپ دی تاریخ ولادت اندر امت اندر اختلاف موجود ہے، لیکن تاریخ وفات اندر امت اندر اختلاف موجود نہیں ہے۔ اہل حدیث بھی، دیوبند بھی، بریلوی بھی، حتیٰ کہ امام احمد رضا خان صاحب نے اپنی کتاب ملفوظات اندر بھی الفاظ لکھے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول میں وفات پائی۔ سنیے، آل الحدیث تے اللہ دی رحمت و فضل ہے، اہل حدیث رب دے قرآن دا پابند ہے، پیغمبر دی حدیث دا پابند ہے، اور اہل حدیث محبت مصطفیٰ اندر غلوب بھی نہیں کردا، توہین و تنقیص بھی پیغمبر دی نہیں کردا، نہ مصطفیٰ دی محبت اندر آکے آپ دی شان کم کردا ہے، اور نہ ہی اہل حدیث پیغمبر دی جناب علی شان دے اندر کوئی غلوب کر کے پیغمبر دی شان و عظمت نو بڑھاندا ہے، بلکہ اہل حدیث کتاب و سنت صحیح اور صریح دلائل تے کھڑا ہو کے پوری امت کی رہنمائی بھی کردا ہے، اور امت دے سامنے عقیدے دا، منہج دا، سیرت دا، محبت مصطفیٰ دا پیغام بھی رکھدا ہے۔ سنیے، اہل حدیث تے ربیع الاول دا مہینہ آیا، اہل حدیث نے اس مہینے نو اسی انداز نہ گزاریا ہے جس طرح صحابہ اکرام نے اس مہینے نو گزاریا ہے۔ اہل حدیث دے اعتراض ہے کہ تساں ربیع الاول دے اندر جس نے عید میلاد النبی کیوں نہ منایا، تسی ربیع الاول دے اندر جس نے عید میلاد کا نام لے کر کے جناب علی 12 ربیع الاول والے دن رقص کیوں نہ کیا، تسی ڈھول ڈمکا کیوں نہ کیا، تسی عید میلاد النبی کا نام لے کر کے رسومات اور بدعات دی دلدل اندر کیوں نہیں پھنسے؟ آئیے سنیے، اہل حدیث کی مجبوری تے غور کیجئے، اہل حدیث تے منہج تے دعوت تے غور کیجئے۔ 12 ربیع الاول والے دن جناب علی اہل حدیث نے جس نے عید میلاد النبی کیوں نہ منایا، سب تو پہلی گزارش تے غور کیجئے۔ میں سوال کرنا، اللہ دے بندو، پوری شریعت اسلامیہ موجود ہے، جائیے ایک جناب علی کوئی دلیل پیش کیجئے، پوری شریعت دے اندر جشن دا تصور پیش کیجئے، جاؤ پوری شریعت پڑھ جائیے، پوری شریعت دے اندر جشن لفظ دی عربی پیش کیجئے۔ اسلام دے اندر، دین دے اندر نماز دا حکم ہے، نماز واسطے صلاۃ دے الفاظ موجود نے، روزے دا حکم ہے، جناب علی صوم دے الفاظ موجود نے، حج زکات دا حکم ہے، الفاظ شریعت اندر موجود نے۔ عید دے سامنے اعتراض نہیں، عید دے الفاظ جڑے نے یہ شریعت دے الفاظ نے، عید الفطر دے الفاظ موجود نے، عید الاضحیٰ دے الفاظ موجود نے، پوری شریعت اندر لفظ جشن دی عربی ثابت کیجئے، جشن دا معنی کیا ہے؟ اللہ دے بندو، جشن تو فارسی زبان دا لفظ ہے، جشن دا معنی تو جناب علی اپنے آپ کو اپنے حواس باختہ اندر نکل کر کے اور اپنے آپ کو نچنا اور کودنا اور رقص اور جناب علی غیر شرعی رسومات نو ادا کرنا، اس نو جشن کہندے ہو، اس دا اسلام نہ تے کوئی تعلق نہیں ہے۔ آندے ہو جشن کیوں نہیں مناندے؟ میں جشن لفظ دا اسلام اندر شریعت اندروں کوئی پروف پیش کیجئے، کوئی دلیل دیجئے، اس لفظ دی حیثیت ثابت کیجئے۔ عید میلاد النبی دی بات کرتے ہو، آئیے دوسری گزارش تے غور کیجئے، عید میلاد النبی کتب احادیث کھولیے، قرآن پاک کھولیے، احادیث دی کتب پڑھ جائیے، عید میلاد النبی تے پوری حدیث دی کتب اندر کوئی ایک بات دکھائیے۔ عید الفطر دا باب تو حدیث اندر موجود ہے، عید الاضحیٰ دا باب تو حدیث اندر موجود ہے، لائیے ایک باب پوری کتب احادیث اندر ایک باب عید میلاد النبی پیش کیجئے اور آگے بڑھئے۔ آندھے تسی جشن عید میلاد النبی کیوں نہ منایا؟ میری تیسری گزارش تے غور کیجئے، اللہ دے بندو، جشن عید میلاد النبی مناندے ہو اور کہندے ہو 12 ربیع الاول پیغمبر دی پیدائش دا دن ہے، پوری امت دے اندر پیغمبر علیہ السلام دی تاریخ ولادت اندر اختلاف موجود ہے۔ اگر پیغمبر دی ولادت دا دن عید ہوندا تے کدے 12 ربیع الاول پیغمبر دی تاریخ ولادت اندر اختلاف نہ ہوندا۔ عید الفطر عید ہے، یکم شوال ہے، اس اندر امت اندر کوئی اختلاف موجود نہیں ہے۔ عید الاضحیٰ 10 ذی الحجہ ہے، امت اندر کوئی اختلاف موجود نہیں ہے۔ اگر عید میلاد النبی بھی عید ہوندی تے شریعت دے اندر اس دی تاریخ دا تعین موجود ہوتا، شریعت اس تاریخ دا تعین کر دی۔ سنیے، اہل حدیث نو کہنے والوں، اہل حدیث نے جشن کیوں نہ منایا؟ آگے بڑھئے، میں کہنا اللہ دے بندو، شریعت نازل ہوئی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے، آپ نے صحابہ نو شریعت بیان کی، صحابہ نے عمل کر
کر کے دکھایا۔ چوتھی گزارش پہ توجہ کیجئے، کہنے والوں جشن عید میلاد النبی اہل حدیث نے کیوں نہیں منایا؟ میں سوال کرنا چاہنا، پیغمبر علیہ السلام دے صحابہ کرام دی زندگی اندر 12 ربیع الاول کا دن آیا ہے، اگر میرے صدیق عمر عثمان و علی نے یہ دن اسی انداز نہ منایا ہے، دلیل پیش کیجئے، حوالہ پیش کیجئے جو اس جناب علی دن اصحاب رسول نے میرے ابو بکر عمر عثمان و علی نے نہیں منایا۔ اہل حدیث پیغام دے گا کہ صحابہ کرام نے جس کام نو دین سمجھ کے نہیں کیا وہ کام دین نہیں بن سکتا، جس عمل نو صحابہ نے نیکی سمجھ کے خیر سمجھ کے نہیں کیا، پیغمبر نے جس نو بیان نہیں کیا وہ دین نہیں ہے، وہ دین اندر بدعت ہے، وہ دین دے اندر ویلڈنگ تو ہو سکتی ہے لیکن اسلام دین نہیں ہے۔ سنیے 12 ربیع الاول جشن عید میلاد النبی دا دن تو نہیں ہے بلکہ 12 ربیع الاول جناب علی پیغمبر دی وفات دا دن ہے۔ 12 ربیع الاول اہل حدیث جشن کیوں نہیں مناندے؟ میری مجبوری تے غور کیجئے، میرے مسلک دی مجبوری تے غور کیجئے، ساڈے منہج تے عقیدے تے غور کیجئے۔ پیغمبر دی محبت اندر اہل حدیث تو بڑھ کے کوئی آگے نہیں ہے، لیکن اسی یہ دن کیوں نہیں مناندے؟ کہندے چلو تسی منانا نہیں سی، کم از کم تسی جھڑیاں لگا لیندے۔ میں کہنا اللہ دے بندو، اگر اس دن نو منانا، اس دن جھڑیاں لگانا جائز ہوگا، میرے صدیق لگاندے، میرے صدیق مکے دے بہت بڑے تاجر نے، تسی آندے اسی پیسہ خرچ کیتا ہے، گلیاں سجائیاں نے، میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ تو بڑا تاجر کوئی پیش کیجئے، میرے عثمان تو بڑا مالدار کوئی پیش تو کیجئے، تسی آندے اسی گلیاں سجائیاں نے، اسی ٹرک تے ٹرالیاں تے موٹر سائیکلاں تے رکشے سجائے نے۔ سیدنا عثمان اونٹ لے کے آندے نا، 100 اونٹ نے اگر لائے تو دلیل پیش کیجئے۔ سیدنا عثمان نے غزوہ تبوک دے موقع تے سینکڑوں گھوڑے پیش کیے، سینکڑوں اونٹ پیش کیے۔ اگر جشن عید میلاد النبی منانا صحابہ کرام دی زندگی اندر ہوندا تے سیدنا عثمان دے کولوں کوئی ایک حوالہ لائیے، سیدنا عثمان نے کوئی گھوڑے کوئی اونٹ پیش کیوں انہوں سجایا ہوئے حوالہ لائیے، میرے صدیق رضی اللہ تعالیٰ نے کوئی سواریاں سجائیاں ہون حوالہ پیش کیجئے۔ بلکہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی زندگی اندر اس کا تصور بھی نہیں ہے۔ سنیے 12 ربیع الاول نو اہل حدیث نے جشن کیوں نہ منایا؟ اہل حدیث نو کہنے والو چلو جے سواریاں نہیں سی سجانیاں کم از کم تسی کیک ہی کٹ دے، یہ تہاڈی غیرت ہوئے گی، تسی حیا وقت آؤ کہ پیغمبر دی محبت دا نعرہ لگا کے پیغمبر دی توہین کر دے رہے ہو۔ اہل حدیث مصطفیٰ دی توہین نہیں کر سکتا، تسی کیک بنا کے اس سے پھر پیغمبر دا نام لکھ کے پھر چھریاں دے نال نام مصطفیٰ نو لکھ کے تسی کاٹ کے کھا کے ظلم اندر اور آگے بڑھے اور جناب علی پیغمبر علیہ السلام دے نلائن پاک دا ماڈل نمونہ بنا کر کے اس کے اندر پھر پیغمبر دا نام لکھ دے ہو، جعلی تبرکات بنا دے ہو، جعلی جناب علی نقش بنا کر کے اس نو پیغمبر وال منسوب کر دے ہو اور تانا اہل حدیث نو دے ہو۔ آئیے سنیے سوال تمہارا، ہم جشن کیوں نہیں مناتے؟ جواب ہمارا سنیے، کیونکہ 12 ربیع الاول پیغمبر علیہ السلام دی ولادت دا دن نہیں ہے۔ 12 ربیع الاول نو میرے صدیق عمر عثمان و علی نے جشن عید میلاد نہیں منایا۔ جشن لفظ دا شریعت اندر کوئی تصور نہیں ہے، عید میلاد النبی دا کوئی باب شریعت اندر موجود نہیں ہے، بلکہ 12 ربیع الاول پیغمبر دی وفات دا دن ہے۔ 12 ربیع الاول نو 11 ہجری اندر قرآن دا پیغام پورا ہویا ہے۔ فرمایا وما محمد الا رسول وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ 12 ربیع الاول والے دن قرآن پاک دی آیت پوری ہوئی، انکا میتون و انہم میتون۔ 12 ربیع الاول 11 ہجر مدینہ پاک اندر قرآن دی آیت پوری ہو گئی۔ اس تے اللہ تبارک و تعالیٰ نے پیغمبر علیہ السلام دی زندگی اندر اعلان کروایا، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ سنیے 12 ربیع الاول پیغمبر علیہ السلام دی ولادت دا دن نہیں بلکہ
بلکہ 12 ربیع الاول میرے مصطفیٰ دی وفات دا دن ہے. سنو اہل حدیث جشن کیوں نہیں مناؤں وہ اہل حدیث کی مجبوری تے غور کی نہیں ہے کیونکہ 12 ربیع الاول والے دن نبی علیہ السلام اس دنیا تو تشریف لے گئے. نبی علیہ السلام دی اس دنیا تو وفات ہوئی ہے. سنو جن ایام دے اندر تسی جشن دی تیاریاں کر دے ہو, جن ایام دے اندر تسی لائٹنگ کر دے ہو, جن ایام دے اندر تسی سارا ماحول پیدا کر دے ہو, تیاریاں کر دے ہو, 12 ربیع الاول 11 ہجری مدینے دے ایام سنیے. صحابہ دی حالت کیفیت غور کی لی ہے, پیغمبر علیہ السلام دی حالت کیفیت غور کی لی ہے. میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سیدنا ابو مواہبہ رضی اللہ تعالیٰ نبی پاک دے آزاد کردہ غلام نے سیدنا ابو مواہبہ فرما دے نے ایک دن نبی علیہ السلام نے منو نام لیا ہوئے آپ بقی اندر تشریف لے گئے نے. آپ نے بقی اندر دفن ہونے والے مسلمان علی مغفرت دی دعا کی تھی ہے. واپسی تے نبی پاک نے فرمایا ابو مواہبہ جی محبوب جی, فرمایا ابو مواہبہ اللہ تبارک و تعالیٰ نے میرے سامنے کائنات دے خزانے دیاں چابیاں پیش فرمائیاں نے تے رب تعالیٰ نے فرمایا محبوب جی کائنات دے خزانے دیاں چابیاں لے لو, جے دنیا اندر رہنا چاہو تے تہاڈی مرضی ہے, قیامت تک واسطے تانوں عمر دے دتی جائے گی. محبوبہ تہاڈی امت آندی رہے گی, تہاڈا دیدار کردی رہے گی. سیدنا ابو مواہبہ رضی اللہ عنہ نبی پاک نے فرمایا ابو مواہبہ لیکن میں اپنے رب دی ملاقات نو پسند کر چکیا ہوں. سیدنا ابو مواہبہ فرمان لگے محبوب جی تسی کائنات دے خزانے دیاں چابیاں لے لو, دنیا اندر رہو, تہاڈی امت آندی رہے گی, تہاڈا دیدار کردی رہے گی, تہاڈی زیارت کردی رہے گی. اللہ اکبر الا رسول آواز کو وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. تو آج بچہ بن ہو گیا ہے بچہ ملے جامعہ مسجد مدینہ میں پہنچا رہے ہیں. بہت شکریہ. اعلان کر سنیں ایک بچہ جس کا نام عبد الرحمان ہے. رسول قد خلت من قبله الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. سننا توجہ فرمانا. چند منٹ سندر اپنی بات کو ختم کرنے لگا. 8 بجے نماز انشاءاللہ ادھر تک اسی گل مکانی ہے. میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو مواہبہ فرماندے نے نبی پاک نے فرمایا ابو مواہبہ اللہ نے مینوں کائنات دے خزانے دیا چابیاں دے چھوڑیاں نے اور فرمایا محبوبہ دنیا اندر رہنا چاہو, قیامت تک واسطے زندگی پا لو, تہاڈی امت آندی رہے گی, تہاڈا دیدار کردی رہے گی. سیدنا ابو مواہبہ فرمان لگے محبوب علیہ السلام نو محبوب جی تسی کائنات دے خزانے دیاں چابیاں لے لو تے دنیا اندر رہو, تہاڈی امت آندی رہے گی, تہاڈا دیدار زیارت کردی رہے گی. نبی پاک نے فرمایا نہیں ابو مواہبہ میں اپنے رب دی ملاقات نو پسند کر لیا ہوئے. نبی علیہ السلام نے گفتگو سیدنا ابو مواہبہ نہ کی ہے. ایک دو دن گزرے نے 29 سفر آ گئی ہے. نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم سنو 29 سفر نبی علیہ السلام نے جنازہ پڑھایا ہوئے. نبی علیہ السلام جنازہ پڑھا کے واپس تشریف لے آ رہے ہیں. راستے دے اندر ہی درد سر شروع ہو گیا ہے. نبی علیہ السلام دے سر پاک دے اندر پہل دیسو کدوں تانوں سمجھ آئے گی. دساں دے نوٹ مولویاں تے نہیں کنجراں تے چھٹی دے. اہل حدیث کا منہج ہی نہیں, معیار ہی نہیں, شان ہی نہیں. کب سدھریں گے ہم, کب سمجھیں گے ہم, کون سمجھائے گا ہمیں. یہ قرآن کی شان نہیں ہے, حدیث کی شان نہیں ہے, اہل حدیث کا منہج نہیں ہے. یہ بیلے اور یہ پیسے پھینکنا اور آنا اور یہ پھینک کے جانا, یہ 10-10 کے نوٹ ہو یا 100 کے ہو یا 1000 کے ہو یا 5000 کے ہو, 5000 کے 20 نوٹ بھی آ جائے, ہم منہج اہل حدیث پہ ہزاروں کیا کروڑوں نوٹ قربان کر دیں. ان پیسوں پہ آپ علماء کو نچانا چاہتے ہیں. کنجر ناچتے ہیں پیسوں کی بیلوں پہ, کنجریاں ناچتی ان پہ پیسے پھینکے جاتے ہیں. تم نے یہی کام علماء پہ شروع کر دیا. بتاؤ میں تمہیں اہل حدیث کہوں یا کیا کہوں.
کئی سال ہو گئے علماء سمجھا سمجھا کے تھک چکے، اور اللہ کے بندوں کب سمجھو گے؟ ہم تو پروگرام پہ آنے پہ ڈیمانڈ کرنا، پیسے طے کرنا اس کو مناسب نہیں سمجھتے، اور یہ کہ اہل حدیث کا سٹیج اور اس پہ علماء پہ پیسے پھینکے جائیں اور بیلے کی جائیں اور اس انداز میں آکے پیسے پھینکے جائیں اور پکڑے جائیں اور لیے جائیں اور دیے جائیں اور یہ کاروباری ماحول پیدا کیا جائے، یہ اہل حدیث کا منہج نہیں ہے۔ آئندہ پوری کانفرنسوں میں اپنے آپ کو سنجیدہ کیجئے۔ کبھی عالم بیان کر رہا ہے، قرآن پڑھا جا رہا ہے، حدیث پڑھی جا رہی ہے، جو عالم آتا ہے وہ قابل احترام ہے، اس کی آمد پہ ہم نہیں اس پہلے کا احترام نہیں کرتے۔ قرآن پڑھا جا رہا ہے، کوئی احترام نہیں، حدیث پڑھی جا رہی، کوئی احترام نہیں، ہم بس نعرے بازی شروع کر دیتے ہیں، اس کا بیان کٹ رہا کٹے، قرآن کی آیت درمیان میں چھوڑنی پڑ جائے چھوڑی جائے، لیکن ہمارے نعرے نہ رکے۔ یہ منہج اہل حدیث ہے، اس کو اہل حدیث کہتے ہیں۔ اس اسٹیج کو سنبھالنا ہوگا، اس کی حفاظت کرنی ہوگی، اس پہ منہج اہل حدیث کو مضبوط کرنا ہوگا۔ فرمایا وما محمد الا رسول، امید انشاءاللہ آئندہ ادھر دی حرکت نہیں کرانگے، تو جڑا کرن لگے انہوں روکنا بھی انشاءاللہ، ہیں جو روکنا انشاءاللہ جی میں روکن دا حق ہوندہ ہے انشاءاللہ۔ سنیے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی علیہ السلام جنازہ پڑھا کے 29 سفر نو واپس تشریف لے آ رہے ہیں۔ راستے دے اندر نبی علیہ السلام دے سر مبارک اندر درد شروع ہو گیا، مرض الموت دی ابتدا ہو رہی ہے۔ نبی علیہ السلام دے سر پاک اندر درد دی شدت ہو گئی، تاکہ نبی علیہ السلام نے اپنے سر مبارک تے پٹی باندھ رہی ہے، آپ دے بخار ہونا شروع ہو گیا، بخار دی اتنی تپش، نبی علیہ السلام دے سر تے بندھی ہوئی پٹی دے اوپروں بخار دی حرارت محسوس ہو رہی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک بندے نو، ایک نبی نو دو بندیاں دے برابر بخار ہوندا ہوئے، نبی نو دو بندیاں دے برابر بخار ہوندا۔ نبی علیہ السلام اسی حالت اندر گھر اندر تشریف لے آئے ہیں۔ میری اور تواڈی اما جان شریک ہے کہنا اما جی عائشہ رضی اللہ عنہا تشریف فرمان ہے۔ نبی پاک نے گھر اندر آندے السلام کیا فرمایا عائشہ جی محبوب جی، فرمایا عائشہ میرے سر اندر بڑا درد ہو رہا ہے۔ نبی علیہ السلام نے فرمان لگی اما جی محبوب جی میرے سر اندر بھی بڑا درد ہے۔ فرمایا عائشہ جے تیرے سر اندر درد ہے کی ہو جائے گا، زیادہ تو زیادہ تم مر جائیں گی۔ عائشہ کتنی تو خوش نصیب ہوئے گی، تم مرے تے تیرا جناب علی تینو غسل میں دیواں، تینو کفن میں محمد صلی اللہ علیہ وسلم خود پہناواں، تیرا جنازہ میں خود پڑھا۔ اما جی محبت اندر فرمان لگی محبوب جی اگلی بات بھی کہہ دوں عائشہ آ کر کے میں نیا نکاح بھی کر لاواں۔ محبت پہ آپ دی گفتگو جاری ہے کی جان دیا سن اما جی عائشہ رضی اللہ عنہا۔ اس تو بعد پیغمبر علیہ السلام اس طرح محبت دے دل لگی دی بات نہیں کر سکن گے۔ پیغمبر علیہ السلام تے بخار دی شدت ہے، اس کے باوجود نبی علیہ السلام مسلسل مسجد نبی اندر جا رہے ہیں، نمازہ پڑھا رہے ہیں۔ ربیع الاول دا مہینہ جو شروع ہے، نبی علیہ السلام دی بیماری اور شدت اختیار کر گئی ہے۔ سنو جدو تسی جناب علی نچن دا تے رقص کرن دا، موسیقی کرن دا، ڈھول ڈمکے دا، گلیاں سجاون دا، بگڑے پاون دا تے بدعت و رسومات دا سارا تیاریاں کر دے ہو، ادو نبی علیہ السلام دی حالت کفیت کی ہے۔ نبی علیہ السلام روزانہ اپنی بیویاں وال جس طرح باری مقرر ہے، اج اس بیوی دے گھر کل اس بیوی دے گھر، نبی علیہ السلام باری دی تقسیم کی تھی، اسی انداز نہ حجرے اندر منتقل ہو رہے ہیں، لیکن نبی علیہ السلام روزانہ پوچھ رہے ہیں کل میری باری کس بیوی دے گھر ہوئے گی۔ ازواج مطہرات سمجھ گئی نبی علیہ السلام عائشہ صدیقہ دی باری دا انتظار فرما رہے ہیں۔ نبی علیہ السلام دی ساریاں بیویاں پس اندر مشورہ کیتا ہوئے، نبی علیہ السلام جدو اللہ سکون عطا کرے گا، مرض تو شفا عطا کرے گا، پھر پیغمبر اسی طرح باریاں دی تقسیم اندر آ جان گے۔ اسی ساریاں اپنیاں باریاں پیغمبر نو ہبا کرنیاں وا، ساری ازواج مطہرات کہن گیا محبوب جی اسی اپنیاں باریاں ہبا کر چھوڑنیاں وا، جس دی طرف رہنا چاہو تواڈی مرضی۔ نبی پاک نے فرمایا مینوں عائشہ صدیقہ دے حجرے اندر منتقل کیتا جاوے، پیغمبر علیہ السلام کو عائشہ دے حجرے اندر منتقل کیتا گیا وے۔ سنو نبی علیہ السلام روزانہ آ رہے ہیں، ساریاں نمازاں خود پڑھا رہے مسجد نبوی دے اندر۔ 7 ربیع الاول بدھ دا دن آ گیا وے، نبی علیہ السلام نے جناب علی زور دی نماز تو تھوڑا جا وقت پہلے نبی علیہ السلام تے بخار دی شدت ہے، پیغمبر علیہ السلام نے فرمایا بخار دی انتہا ہو چکی ہے، 7 کھوئاں دے مشکیزیاں دا پانی لے آندا جاوے۔
7 मशकीज़ियां दा पानी लियांदा गया वे। नबी अलैहि सलाम ने फरमाया मैनू एक टब अंदर बिठाया जे, आप एक टब अंदर बिठाया गया वे, ऊपर 7 मशकीज़ियां दा पानी डाल दिता गया। पैगंबर ने फरमाया बस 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 कर दे, अफाका होया वे। नबी अलैहि सलाम सैयदना अब्बास अली दे नाल मस्जिद नबी अंदर तशरीफ लिया, मिंबर ते तशरीफ फरमाए ने अल्लाह दी हम्दो सना बयान की थी। तो नबी अलैहि सलाम ने फरमाया मेरे सहाबा जी या रसूल अल्लाह, फरमाया बड़े एहसानात ने सहाबा इकराम दे मेरे ते, लेकिन मैं सब दे एहसानात दा बदला चुका चुका हां सिवाय अबू बकर सिद्दीक दे एहसानात दे। इस दे एहसानात दा बदला मेरा अल्लाह चुकाएगा। फिर नबी अलैहि सलाम ने अंसार दे बारे वसीयत की दी है। फिर नबी अलैहि सलाम ने फरमाया ओ मेरे सहाबा लानल्लाहुल यहूदा वन नसारा इत्तखदू कुबूर अंबियाए मसाजिदा, अल्लाह यहूदियां ईसाइयां ते लानत करे उन्हां नबियां दी कब्रां नु सजदा का बना लिया होवे। नाल फरमाया मेरे सहाबा मेरी कब्र नु मेला गाना बनाना, मेरी कब्र नु सजदा गाना बनाना। फिर नबी अलैहि सलाम ने अपनी जात नु के सासली पेश कीता होवे। फरमाया जिंदगी अंदर अगर किसी दे नाल मेरे को कोई जुबान तो आबरू रेजी होगी होवे किसी दी ते मेरी जात हाजिर है, आज मेरे को बदला ले लाओ। फिर पैगंबर अलैहि सलाम ने फरमाया जिदे जनाब अली नाल मेरे को ज्यादती किते जिंदगी अंदर हो गई होवे, आज मेरी जान मौजूद है, बदला ले लवे किसास वास्ते पेश कीता होवे। नबी अलैहि सलाम दे एक सहाबी खड़े हो गए, फरमाया महबूब जी फलां जंग दे मौके ते तुसा एक छड़ी मारी सी, मैं बदला लेना चाहना हूं। नबी अलैहिस्सलाम दे सहाबा इकराम परेशान है, कैसी बात कर रहे आवे। नबी पाक ने फरमाया मेरे सहाबा कुछ ना कहो, इसू आगे आने दो, बदला लेने दो। दुनिया अंदर मैं बदला दे सकना, क़यामत में मैं मुहम्मद बदला नहीं दे सकांगा। ये सहाबी रसूल आगे बढ़ते आ रहे हैं। जो नबी पाक दे करीब है फरमाया महबूब जी जो तुसा छड़ी मारी सी मेरे जिस्म ते कपड़ा मौजूद कोई नहीं, महबूबा कपड़ा भी हटाओ। नबी पाक ने कपड़ा हटाया, सहाबी ने पैगंबर दे जिस्म पाक नु चूमना शुरू कर दिता होवे। नबी अलैहिस्सलाम दे सहाबी कहने महबूबा खाइशी पता नहीं दोबारा जिंदगी अंदर मौका नसीब होवे या कोई ना, मैं तुम्हारे जिस्म मुबारक नु चुनना चाहना। फिर जोर दी नमाज दा वक्त है, पैगंबर अलैहि सलाम ने जोर दी नमाज पढ़ाई है। जोर दी नमाज तो बाद फिर मिंबर ते तशरीफ फरमाए ने। फिर नबी अलैहि सलाम ने सहाबा इकराम नु नसीहत की दी है। फिर फरमाया मेरे सहाबा किसे दा मैं कर्जा देना है ते मेरे कोलों ले लाओ। नबी अलैहि सलाम ने अपनी जात नु कर्जे तो पाक कीता। फरमाया मेरे सहाबा अगर किसे दा कर्जा मेरे जिम्मे ते ले लाओ। एक सहाबी ने फरमाया महबूब मेरा कर्जा तुसा देवना। नबी पाक ने फरमाया अब्बास रज़ी अल्लाह तआला दे बेटे अब्दुल्ला जी महबूब फरमाया शुरू कर्ज अदा कर दे। वो कर्ज अदा कर देता गया। नबी अलैहि सलाम घर अंदर तशरीफ ले आए ने। नबी अलैहि सलाम ने 7 रबीउल अव्वल बुध वाले दिन सारी नमाज़ां खुद पढ़ाईयां ने। जुमेरात वाले दिन भी सारी नमाज़ां खुद पढ़ाईयां ने। जुमेरात वाले दिन 8 रबीउल अव्वल मगरिब दी नमाज पैगंबर अलैहि सलाम पढ़ाने लई तशरीफ ले गए। सूरतुल मुरसलात तिलावत कीती है। फिर नमाज पढ़ा के घर अंदर आए ने। आप ते बीमारी दी शिद्दत हो चुकी है। नबी अलैहि सलाम ते खशी तारी हो रही है, होश आंदा है फिर खशी तारी हो जाती है। इन्हीं लम्हात अंदर इशा दी नमाज दा वक्त हो गया वे। नबी अलैहि सलाम नु होश आया। फरमाया आयशा जी महबूब जी, फरमाया नमाज हो गई है। फरमाया नहीं महबूब की दी जुर्रत है तुहाडे मुसल्ले ते आ सके। सहाबा इकराम इंतजार फरमा रहे हैं। नबी अलैहि सलाम ने उठना चाहा, फिर खशी तारी हो गई, फिर होश आया, फिर उठना चाहा, फिर खशी तारी हो गई, फिर होश आया वे, फिर उठना चाहा, फिर खशी तारी हो गई। नबी पाक ने फरमाया आयशा जी महबूब जी, फरमाया मुरहु अबा बकर फलयुसल्ली बिन्नास, सिद्दीक नु पैगाम भेजो, सिद्दीक सहाबा नु नमाज पढ़ा देन। अम्मा आयशा सिद्दीका बोलियां फरमाया महबूबा मेरे बाप अबू बकर नु रहन दे, वो बड़े नरम दिल इंसान ने, तुहाडे मुसल्ले ते नहीं आ सकणगे। उमर फारूक दलेर इंसान ने, उन्हां नु कह छोड़ो। नबी पाक ने फरमाया आयशा नहीं नहीं अबू बकर नु कहो सारी अज़वाज नु। अम्मा आयशा ने बुलाया, नबी पाक नु गुजारिश करो ना। नबी पाक ने सारी अज़वाज नु फरमाया मेरी बीवियों सुन लो, अबू बकर तो इलावा कोई मेरे मुसल्ले ते नहीं आएगा। अबू बकर नु को नमाज पढ़ा दे वे। सैयदना बिलाल आए। अम्मा आयशा ने फरमाया ए बिलाल, नबी पाक ने फरमाया अबू बकर सिद्दीक नु को नमाज पढ़ा देन। सैयदना अबू बकर मुसल्ला रसूल ते आए, नमाज शुरू हुई है। सैयदना अब्बास अली नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत वास्ते तीमारदारी लिए नबी पाक दे पास हाजिर ने। अबू बकर सिद्दीक ने नमाज शुरू की दी है। अल्लाह ने पैगंबर नु ये फाका दे छोड़े आवे। नबी अलैहि सलाम ने वेख्या करीब अब्बास अली मौजूद ने।
فرمایا باسو علی جی محبوب جی، فرمایا سہارا دے وہ میں مسجد دے اندر لے کے چلو نا۔ سیدنا عباس تے علی نبی پاک دے نال نے، نبی پاک انہاں دے کندھیاں تے ہاتھ رکھیا، چلنے دی ساکت کوئی نہیں۔ پیغمبر علیہ السلام دا پاؤں مبارک زمین تے گھسٹ رہا تے لکیر بندی جا رہی ہے۔ نبی علیہ السلام مسجد اندر پہنچے نے، صحابہ اکرام نے جدو پیغمبر علیہ السلام آئے نے اپنے ہاتھاں تے ہاتھ مارے کہ صدیق سمجھ جان مصطفیٰ تشریف لے آئے نے۔ نبی علیہ السلام دے صحابہ ہاتھاں تے ہاتھ مارے، سیدنا ابو بکر پیچھے ہٹنا شروع کیتا۔ نبی پاک نے فرمایا ابو بکر ای مکانہ کا، ای مکانہ کا، اے نہیں فرمایا ای مکانی میرا مقام میرا مصلی، فرمایا ای مکانہ کا ابو بکر مصلی تیرا وے، ابو بکر کھڑے رہو، ابو بکر ٹھہرے رہو۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دے نال نبی علیہ السلام نے بٹھا دیتا گیا ہوئے، ایک مصلی تے دو امام نے، پیغمبر بیٹھ کے نماز شروع کی تھی ہے، مصطفیٰ امامت کروا رہے نے، صدیق رضی اللہ تعالی عنہ، صدیق سارے صحابہ نو جناب علی نماز پڑھا رہے ہیں۔ نبی علیہ السلام نے نماز پڑھائی ہے تے گھر اندر تشریف لے گئے نے۔ اس تو بعد نبی علیہ السلام دوبارہ مسجد دے اندر نہیں آ سکے۔ سنو جمعہ دا دن گزریا ہوئے، ساری نمازاں سیدنا ابو بکر پڑھائیاں نے، اگو ہفتے دا دن آیا ہوئے، ساری نمازاں صدیق پڑھائیاں نے، اتوار دا دن 11 ربیع الاول نمازاں صدیق نے پڑھائیاں نے، 12 ربیع الاول تے 11 ربیع الاول دی درمیانی رات ہے۔ یار ایک زبان کر لو، وما علینا الا البلاغ المبین۔ تو